نبی علیہ الصلوۃ والسلام جس وقت آسماناں تے پہنچے نا اللہ رب العالمین دے نال ملاقات ہوئی. اللہ رب العالمین نے سونے پاک پیغمبر نو پوچھیا اے میرے محبوب جی دسو نا ساڈے واسطے تحفہ کی لے کے آئے ہو؟ تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات. اللہ جی میں تحفہ اے لے کے آیا کہ میری قولی عبادتاں بھی اللہ تیرے واسطے، میریاں مالی عبادتاں بھی اللہ تیرے واسطے، میری بدنی عبادتاں بھی اللہ تیرے واسطے. التحیات للہ والصلوات والطیبات. اللہ دے نال ہم کلام ہوئے، گفتگو ہوئی نا. اللہ رب العالمین نے 50 نمازاں فرض کر دیتیاں پاک پیغمبر تے بھی اور امت محمد تے بھی صلی اللہ علیہ وسلم. نبی علیہ السلام واپس آئے، حضرت موسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوئی تے موسیٰ پیغمبر آندے نے اے اللہ دے محبوب پیغمبر جی اے تے دسو نا اللہ رب العالمین نے بما امرتا کس چیز دا تانوں حکم عطا فرمایا ہے؟ نبی علیہ السلام فرماندے نے میرے اللہ نے مینوں دن اور رات دے اندر 50 نمازاں پڑھنے دا حکم فرمایا ہے. حضرت موسیٰ علیہ السلام آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم میں تواڈے تو پہلے بنی اسرائیل دا انہاں لوگاں دا تجربہ کر آیا واں. 50 نمازاں انہاں واسطے بڑا مشکل دے عمل ہو جائے گا. تسی اللہ رب العالمین دے کول جاؤ نا درخواستاں کرو، اللہ رب العالمین تخفیف فرما دین. نبی علیہ السلام اللہ دے حضور پیش ہوندے نے اور درخواست کردے نے اللہ جی کوئی تخفیف فرما دیو. اللہ نے 10 نمازاں کم کر دتیاں. پھر موسیٰ علیہ السلام نال گل ہوئی، حضرت موسیٰ آندے نے اجے بھی زیادہ نے. نبی علیہ السلام پھر اللہ دے حضور پیش ہوئے، اللہ نے مزید 10 کم کر دتیاں. کردیاں 5 نمازاں رہ گئیاں تے نبی علیہ السلام نو حضرت موسیٰ آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم دوبارہ جاؤ اللہ دے کولوں مزید تخفیف فرما لیو. تے نبی علیہ السلام نے فرمایا اے موسیٰ مینوں حیا آوندی ہے کہ میں اللہ رب العالمین دے کولوں دوبارہ درخواست کراں. میرے اللہ نے 5 فرض کیتیاں نے تے میں من لیاں نے. اللہ اکبر کبیرہ. اللہ رب العالمین نے بھی کمال رحمت فرما دیتی، فرمایا ہیا خمسن وہیا خمسون. اے میرے محبوب پیغمبر جی جاؤ نا اپنی امت واسطے اعلان کر دیو اے پڑھن گے 5 ہی پر میں انہاں نو اجر 50 نمازاں دا عطا کر دیاں گا. اے پڑھن گے 5 ہی پر میں انہاں نو 50 نمازاں دا اجر عطا فرما دیاں گا. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائیو حافظ ابن حجر عسقلانی رحمہ اللہ فرماندے نے کہ اللہ دے نال ڈائریکٹ گفتگو کرنا میرے نبی دا اے حدیث مبارکہ اے دی سب تو بڑی دلیل ہے کہ اللہ رب العالمین نے بغیر کسے واسطے دے، بغیر کسے فرشتے دے، بغیر وحی دے ڈائریکٹ اللہ دے محبوب پیغمبر دے نال گفتگو فرمائیے. میرے محترم بھائیو غور کریا جے، توجہ کریا جے. حافظ ابن کثیر رحمہ اللہ بڑی پیاری بات لکھ دے نے، فرماندے نے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ، کہ اللہ نے رسولاں چوں بعض نو بعض تے فضیلت عطا فرمائیے. منہم من کلم اللہ، انہاں رسولاں نبیاں چوں بعض ایسے بھی نے جنہ دے نال اللہ نے ڈائریکٹ گفتگو کیتی ہے. تے بڑی پیاری بات لکھ دے نے، آندے نے منہم من کلم اللہ یعنی موسیٰ و محمد صلی اللہ علیہ وسلم وکذالک آدم. فرماندے نے جنہ دے نال اللہ نے ڈائریکٹ کلام کیتا ہے، ایک آدم علیہ السلام نے، ایک موسیٰ علیہ السلام نے، اور تیسرے نبی
محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر بھی اس بات دی وضاحت فرمائی ہے، فرمایا وَمَا كَانَ لِبَشَرٍ أَن يُكَلِّمَهُ اللَّهُ إِلَّا وَحْيًا أَوْ مِن وَرَاءِ حِجَابٍ أَوْ يُرْسِلَ رَسُولًا فَيُوحِيَ بِإِذْنِهِ مَا يَشَاءُ إِنَّهُ عَلِيٌّ حَكِيمٌ۔ اللہ فرماندے نے کسے بشر واسطے اے اختیار نہیں، کسے بشر نو اے اختیار نہیں، کسے بشر واسطے اے لائق نہیں ان یکلمہ اللہ کہ اللہ او دے نال کلام کرے، الا وحیا مگر وحی دے ذریعے، او من ورائی حجاب یا پردیاں دے پیچھے، پردیاں دی اوٹ دے اندر اللہ کلام کرے۔ فرمایا او یرسل رسولا، یا تیسرا طریقہ اے وے کہ اللہ کوئی اپنا قاصد فرشتہ بھیج دینے، فیوحی بِإِذْنِهِ مَا یشاء، اس فرشتے دے ذریعے اللہ جو چاندے نے اپنے بندے اپنے نبی اور رسول نو وحی فرما دیندے نے۔ میرے محترم بھائیو، پتہ اے چلیا کہ اللہ رب العالمین نے واقعہ معراج دے اندر اپنے محبوب پیغمبر دے نال ڈائریکٹ بغیر کسے فرشتے دے، بغیر وحی دے، پردیاں دی اوٹ دے اندر رہ کے اللہ نے اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم دے نال گفتگو فرمائی ہے، کلام فرمایا ہے۔